عبده ورسوله يريد بالله وبالإسلام دينا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ ونحمده ونستعینه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدنا عملا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين ذی وقار بزرگوں، بھائیوں، دوستوں، معززات، مکرمات، اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، آج 7 جنوری 2022 دا یہ پہلا خطبہ جمعہ جس عظیم الشان اور عالی مقام عنوان تے ہے، عنوانے میں او کیڑیاں ایسیاں مبارک جگہ نے جن جگہ تھے اللہ دے آسمانی فرشتے اوتھے رہن والے، اوتھے بسن والے، او لوگ جنہاں دا خالصتاً اللہ احکم الحاکمین دے نال تعلق ہوئے تے اللہ دے فرشتے انہوں اپنی لپیٹ اندر، اپنی حفاظت اندر اور اپنے پراں دے سائے اندر لے لیندے نے۔ آج میں انہاں جگہ دا ہی تذکرہ کرنا ہے جنہاں جگہ تھے اللہ ذوالجلال نے اپنے بندے آواز سے آسمانی ملائکہ نو اتاریا۔ حضرات، کئی ایک مبارک جگہ نے جنہ دا نام لے کے، جنہ وال اشارہ کر کے میرے تیرے محبوب نبی علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا کہ انہاں جگہ تے اللہ دے آسمانی ملائکہ اتر دینے، اور کئی ایک ایسی جگہ نے، یعنی کئی ایک ایسے عمل نے جڑے جس جگہ تے بھی وہ اپنائے جان اس جگہ تے ہی فرشتے اتر آتے نے۔ مثال دے طور تے میدان جہاد ہے، میدان کارزار ہے، اللہ دے مجاہد، اللہ دے دین دے سپاہی جدو تلواراں پکڑ کے، کلاشنا لے کے اور اپنے آپ نو اللہ دے دین دی سربلندی واسطے اور اللہ دے کلمے دی بلندی واسطے کافر دے سامنے پیش کر دینے، میدان کارزار اندر اتر دینے۔ او میدان پاکستان دی سرزمین ہوئے، او میدان کشمیر دا میدان ہوئے، او میدان فلسطین دی پاکیزہ اور مقدس زمین تے ہوئے، او میدان افغانستان دا ہی میدان کیوں نہ ہوئے، او جیڑی بھی جگہ ہوئے اللہ ذوالجلال اپنے بندیاں نو اتھے کلیاں چھڑ دے، کلیاں نہیں چھڑ دے۔ اللہ ایسے ہر میدان اندر اپنے ان دین دے سپاہیاں دی مدد واسطے آسمان تو ملائکہ اتار دینے۔ احد دا میدان ہے، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نو آپ نے جنگ دا طریقہ کار سکھایا اور سمجھایا، بطور ایک لیڈر، بطور ایک استاد، بطور ایک کمانڈر میرے پاک نبی علیہ السلام نے ہر بندے دی ڈیوٹی لائی گئی، تو ایتھے کھڑے ہونا ہے، تو اوتھے کھڑے ہونا ہے، تو اس
جناب خطے دی حفاظت کرنی ہے تو اس پاسوں خیال کرنا ہے تو اس پاسوں خیال کرنا ہے. ایک خاص پہاڑی تے میرے پاک نبی نے 50 صحابہ اکرام دی ڈیوٹی لائی. تسی ایتھے کھلونا ہے، اے پہاڑی نہیں چھڑنی، اے جگہ نہیں چھڑنی. اسی میدان جت جائیے تاوی نہیں، ہار جائیے تاوی نہیں، جدوں تک محمد کریم صلی اللہ علیہ وسلم والو آرڈر نہ آئے ادو تک درہ نہیں چھڑنا ہے، پہاڑی نہیں چھڑنی. ٹھیک ہے اللہ دے پاک نبی انجی ہوئے گا انشاءاللہ. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا نے میدان سجایا. خالق کائنات محبوب نبی نے اپنے پیاریاں نو، اپنے سپاہیاں نو، اپنے مجاہداں نو اپنی اپنی جگہ تے کھڑیاں کیتا. آپ فرماندے نے بھئی چوکس ہو کے، چکنے ہو کے، ہوشیار ہو کے کھڑے ہونا ہے. چاروں طرف نظر رکھنی ہے، کافر بے ایمان مشرک کسے پاسوں مسلمان تے حملہ نہ کر سکے. ساریاں خاص خاص پہاڑیاں، خاص جگہ میرے پاک نبی نے اپنے قبضے اندر لے لئیاں. ایک خاص پہاڑی تے خاص ذرہ ہے جتوں کافر دے حملہ کرن دا زیادہ خدشہ سی. میرے پاک نبی نے 50 صحابہ دی ڈیوٹی لائی ہے. آپ فرماتے نے اس علاقے تو بڑا، اس جناب سائڈ تو بڑا خطرہ ہے، اس پاسوں کافر کتے حملہ نہ کر دے. اگر کافر اس سائڈ تو آندا ہے اسی شکست کھا جاواں گے، کافر ساڈے تے چڑھ دوڑے گا. اللہ اکبر اللہ. ادھر میرے پاک نبی نے تربیت دی ہے. محبوب نے سپاہیاں نو کھڑیاں کیتے، لوگوں سننا ذرا پیار و عقیدت دے نال میدان احد سج گیا. میرے پاک نبی دے او مجاہد جڑے این میدان اندر اترے نے، جڑے سب در سب دشمنوں دے سامنے آئے. اللہ اکبر اللہ. انہاں لڑائی کیتی ہے، لڑدیاں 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 اللہ ذوالجلال نے میرے پاک نبی دے ان مجاہداں نو فتح عطا کیتی. اے مجاہد جنگ جیت گئے. کافراں نے دے اندر بغدڑ مچ گئی. کافر میدان چھوڑ کے نسن لگ پئے. کافر دوڑے جا رہے نے. اے مسلمان پیچھوں غنیمتیں اکٹھیاں پہ کر دے. انہاں دا اصلی اپنے قبضے اندر لے رہے نے. انہاں دا راشن پانی، انہاں دیاں سواریاں اپنے قبضے اندر لے رہے نے. جدو او سپاہی جڑے میرے پاک نبی نے دریاں دے کھڑے کیتے، جڑے میرے پاک نبی نے چاروں طرف احتیاطی طور تے کھڑے کیتے، جنہاں لوگاں دی میرے پاک نبی نے نیزہ بازی دی خاطر میرے پاک نبی نے ان تیر اندازاں دیاں ڈیوٹیاں لائیاں. اگر دشمن اس طرف آندا ہے تسی اپنے تیراں دے ذریعے روکنا ہے، دشمن اندر میدان اندر نہ آ سکے. اللہ اکبر اللہ. ادھر جدو میدان فتح ہویا نا، انہاں صحابہ دے دل اندر خیال آیا اسی میدان تے مار لے آئے، فتح تے ہو گئی ہے. اللہ نے اسلام دا پرچم بلند کر چھڑے آئے. کافر توڑ گئے، کافر نس گئے آئے، کافر میدان چھوڑ کے نسا جا رہے آئے. او کافر دیاں غنیمتاں، کافر دا مال اسلام دے قبضے اندر. اللہ اکبر اللہ. انہاں دیاں سواریاں اسلام دی غنیمت بن گئیاں. اللہ اکبر. انہاں دا راشن پانی اسلام دی غنیمت بن گیا. اسی بھی آگے بڑھیے، میدان اندر اتریے تاکہ اسی بھی غنیمت اکٹھی کر لئیے. انہاں لوگوں میں جو کچھ لوگوں نے درہ چھوڑیا، میدان اندر اترے نے. جناب خالد ابن ولید اسلام نہیں قبول کیتا جے. اے مشرکہ دی صاف اندر نے. جان دے ہونا خالد بن ولید کتنا عظیم سپاہ سالار میرے پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم دا ایسے عظیم مجاہد. اسلام تو پہلے بھی بڑی عظمت والے، اسلام تو پہلے بھی بڑے جنگجو سن. جویں جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ڈنڈا اسلام تو پہلے بھی بڑا مضبوط. اج اسلام اندر آئے تے پوری دنیا دے کافراں نوں للکارے آئے. آؤ جنہیں بچے یتیم کروانے نے، آؤ جنہیں بیویاں نوں بیوہ کروانا ہے. اج عمر محمد کریم صلی اللہ علیہ وسلم نوں نال لے کے بیت اللہ اندر نماز پڑھن جا رہے ہیں. کسے بے ایمان دی ہمت ہے دے آگے روکے. میں صدقے جاؤں عمر جیسے دلیرہ تو ایسا ہی ایک عظیم لیڈر خالد ابن ولید ہے. اجے مسلمان نہیں ہویا، انہیں اپنا جتھا لیا، انہیں ویکھیا نا اس درے والو جگہ خالی ہو گئی ہے. انہیں بیک سیڈ تو آگے پچھلے پاسے آگے حملہ کیتا. مسلمانہ دیاں صفاں خراب ہو گئی، مسلمان جناب ادھر ادھر بکھر گئے. اللہ اکبر اللہ. بغدڑ مچ گئی ہے، سمجھ نہیں آ رہی کی کریے. 12 صحابی نے، 12 انصاری صحابی میرے پاک نبی دی سپورٹی اندر، میرے پاک نبی نو سپورٹی دین والے، میرے پاک نبی نو محفوظ کرنے والے، میرے پاک نبی دے خاص سپاہی، میرے محبوب دے خاص باڈی گارڈ، میرے پاک نبی دے نال نال
जलाल ने महबूबे किबरिया नूं एक साइड ते लेके गए। इन्हां काफरां दी नजर पै गई, इन्हां मक्के दे मुशरिकां दी नजर पै गई, इन्हां बेईमानां दी नजर पै गई। मेरे पाक नबी नूं 12 सहाबी एक साइड ते महफूज करके बैठे ने। इन्होंने चारों तरफ मेरे पाक नबी दा घेरा पा लिया। आपने की फरमाया? आप फरमाते ने मन लिल कौम, एक कौन है जेड़ा इन्हां बेईमानां दा मुकाबला करेगा। चारों तरफों मुशरिक खड़े ने। आप फरमाते ने मेरा एक मुजाहिद उठे जेड़ा इन्हां दा मुकाबला करेगा। जनाबे तलहा बिन उबैदुल्लाह रज़ी अल्लाह तआला अन्हु सदके जावां तलहा मैं तेरी अज़मत तो जल्दी दे नाल खड़े हो गए। अना या रसूल अल्लाह, महबूबा ए अमल मैं करांगा। मेरे पाक नबी जी एक काम थोड़ा तलहा करेगा। मेरे पाक नबी फरमाते ने नहीं नहीं तलहा तू मेरा खास बंदा है, बैठ जा, कोई और मुजाहिद खड़ा होवे। क्योंकि मेरे पाक नबी जानदे सन तलहा उदो कम आएगा जदों तलहा तो बगैर और कोई ना होया। तलहा बड़ा अजीम जंगजू है, तलहा अजीम कमांडर है। आप फरमाते ने तलहा तो अपनी जगह तेरे कोई और खड़ा होवे। एक और अंसारी खड़ा हो गया। अल्लाह दे पाक नबी मैं मुकाबला करांगा। फरमाया उतरो मैदान अंदर। इस सहाबी दुश्मन दे सामने आया है। कई काफरां दी लाशां गिराईयां, आखिर लड़दियां लड़दियां शहीद हो गया। मेरे महबूब ने फिर फरमाया मन लिल कौम, कौन है जेड़ा दी जगह ले, कौन है जेड़ा आए मेरे दुश्मन दे सामने। अल्लाहु अकबर अल्लाह। फिर तलहा खड़े हो गए। आका सोनिया मैं तैयार हां। फरमाया तलहा नहीं नहीं कोई और खड़ा होवे। एक और अंसारी खड़ा होया, ये दुश्मन दे सामने गया। लड़दियां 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 कई काफरां दी गर्दनां तन तो जुदा की दियां, आखिरकार शहीद हो गया। मेरे पाक नबी ने फिर फरमाया मन लिल कौम, कौन उठेगा। फिर तलहा खड़े हो गए। अल्लाहु अकबर अल्लाह। ओए तलहा मैं तेरी अज़मत तो कुर्बान जावा। 11 दफा मेरे पाक नबी ने पूछे आए। 11 दफा ही तलहा कहंदे सोनिया मैं तैयार हां। फरमाया तलहा तू बैठ जा, कोई और सहाबी खड़ा होए। आखिर 11 सहाबी वारी वारी खड़े होए। जगह बाद दीगरे एक एक करके 11 अंसारी खड़े होए। सारे दे सारे शहीद हो गए। फिर मेरे पाक नबी ने फरमाया हुन कौन उठेगा। और या मेरे मोहम्मद ने या तलहा बिन उबैदुल्लाह। अल्लाहु अकबर अल्लाह। मेरे पाक नबी अलैहिस्सलाम कल्ले रह गए या आप दा प्यारा तलहा रह गया। तलहा कहंदे सोनिया जदों तक मेरे जिस्म अंदर जान है महबूब तलहा तुहाडे अगे जनाब दीवार बन के खड़ा रहेगा। सोनिया मैं जो तैयार हां। फरमाया तलहा फिर आ मेरे दुश्मन दे सामने। जनाबे तलहा ने इन्नी लड़ाई की थी, हजरत तलहा ने इन्नी लड़ाई की थी जितनी उन्हां 11 सहाबिया ने की थी। अल्लाहु अकबर अल्लाह। एवें तेरी महबूब ने फरमाया सी तलहा तू नहीं कोई और खड़ा होवे, तलहा तू नहीं कोई और खड़ा होवे, तलहा तू बैठ जा कोई और खड़ा होवे। आपनु पता सी मेरा तलहा बड़ा अजीम जंगजू है। इस तलहा नु 11 दफा मेरे पाक नबी ने सामने किया सोनिया मैं लड़ना चाहना, मैं लड़ना चाहना, इन्हां मुशरिकां दी गर्दनां में उतारना चाहना। मेरे पाक नबी फरमाते ने बैठ जा बैठ जा। 11 दफा तो बाद जदों 12वीं दफा खड़े होए इन्हां 11 सहाबियां जितना मेरे तलहा कल्ले ही लड़े। आखिर मेरे तलहा दा हाथ जख्मी हो गया, तलहा दी उंगलां कटियां गईयां। रज़ी अल्लाह तआला अन्हु जनाबे तलहा दी उंगलां कटियां गईयां ना। सैयदना तलहा दी जुबान विचों सी निकली। जिवें बंदे नूं तकलीफ पहुंचे ते बंदा जनाब तकलीफ महसूस कर दे, जुबान विचों सी दी आवाज कढ दे। अल्लाहु अकबर अल्लाह। जनाबे तलहा दी जुबान से जुमला निकलिया। मेरे पाक नबी ने की फरमाया। आप फरमाते ने लौ कुलता बिस्मिल्लाह ला रफ़अतकल मलाइका वन्नासु तंजुरून। ओए मेरे प्यारे तलहा काश तू सीधी जगह ते बिस्मिल्लाह कह लेंदा, तू बिस्मिल्लाह कह लेंदा। रब्बे किबरिया दी कसम ला रफ़अतकल मलाइका तेनू मेरे फरिश्ते इंज चुक लेंदे। अल्लाहु अकबर अल्लाह। वन्नासु तंजुरून। इन्ना काफरां दी अखां खुलियां रह जांदियां कि तलहा दा हाथ जख्मी होया है, तलहा फिदा अंदर उठ गया है। इन्हां सारियां दे सामने तेनू फरिश्ते उठा लेंदे, इन्हां दी अखां वेख लेंदियां, लोग मेरे तलहा दा मुकाम वेख लेंदे। लौ कुलता बिस्मिल्लाह। पता चलिया
بندہ میدان کاردار اندر ہوئے، میدان جہاد اندر ہوئے، یا بندہ کسی بھی حالت اندر ہوئے، بندے نو تکلیف آئے، بندے نو مصیبت پہنچے، بجائے ہائے وائے کرن دے، بجائے وویلا کرن دے، بندہ کہے بسم اللہ، اللہ نے فرشتے دی مدد واسطے اتر آؤندے نے، سبحان اللہ سبحان اللہ۔ پھر میرے نبی نے فرمایا ثم رد اللہ المشرکین، اللہ نے انہاں مشرکانوں میرے تو دور کر چھڑیا۔ آخر دور کیویں ہو گئے؟ ایویں تے نہیں نہ ہو سکدا، جدوں سارے صحابی شہید ہو گئے نے، یہ مشرک پھر دور کیویں ہو گئے؟ آؤ میں حدیث سناواں۔ جناب سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے لوگو، اے کون ہے سعد؟ اے سعد ابن ابی وقاص ہوئے جنہوں میرے پاک نبی اپنا ماموں کیا کر دے سن۔ آپ فرماندے نے سعد ابن ابی وقاص میرا ماموں ہے۔ اوے ہے کوئی کسے دا ماما میرے سعد جیسا تے محمد نو لے آ کے بتاؤ صلی اللہ علیہ وسلم۔ یہ ساری دنیا میرے پاک نبی نو کہندی ہے سونیا میری امی قربان ہو جائے، میرا ابو قربان ہو جائے، میرے ماں پہ قربان ہو جائے، محبوب میرا خاندان تو اڈی جتی دی خان تو قربان ہو جائے۔ اے سعد میں تیری عظمت نو سلام کرا، اے سعد میں تیری عظمت تو ماں پہ قربان کرا۔ میرے پاک نبی میدان احد اندر کہندے نے ارمی یا سعد فداک بی و امی، اوے میرے پیارے سعد تیر اندازی کر، میں محمد دی ماں تیرے تو قربان ہو جائے، محمد دا باپ تیرے تو قربان ہو جائے صلی اللہ علیہ وسلم۔ اے عظمت والے سعد، ساری دنیا میرے پاک نبی تو ماں پہ قربان کر دی ہے، تیری عظمت دے کیا کہنے جنہوں میرے پاک نبی نے فرمایا میرے ماں پہ تیرے تو قربان ہو جان۔ اللہ اکبر اللہ۔ جناب سعد ابن ابی وقاص کہندے نے میں ویکھیا میرے پاک نبی نو، ایک بندہ میرے پاک نبی دے سجے پاسے وے، ایک بندہ میرے پاک نبی دے کھبے پاسے وے، انہاں دو نے چٹیاں پوشاکاں پائیاں نے، سفید لباس پائے، تلواراں پکڑیاں نے۔ میں انہاں جیسا جنگجو لڑاکا نہ اپنی زندگی اندر اج تک ویکھیا ہے، نہ میں اج تو بعد کدے ویکھنا ہے، میں ایسے لڑاکے کدے نہیں ویکھے۔ ایک کون نے ایک اور روایت اندر آندا ہے میرے پاک نبی دے ایک پاسے جبریل نے ایک پاسے میکائیل نے، سبحان اللہ سبحان اللہ۔ ایک کدوں اتر دینے جدو بندہ میدان کاردار اندر ہوئے، ایک کدوں اتر دینے جدو بندہ میدان جہاد اندر ہوئے، ایک کدوں اتر دینے جدو بندہ اللہ ذوالجلال دے دین دی خاطر، اللہ دے کلمے دی سربلندی دی خاطر، اللہ دے پاک نبی دے پرچم دی سربلندی دی خاطر، قرآن دی بلندی دی خاطر، حدیث دے تحفظ دی خاطر، اسلام دے دفاع دی خاطر، جدو بندہ میدان اندر اتر جائے مسلمان دے تحفظ دی خاطر، اللہ اکبر اللہ۔ ادھر اللہ جان دیو نا افغانستان اندر اللہ نے نہ تھوڑیاں کولو جنہاں دے پیراں اندر جتیاں کوئی نہیں، اللہ نے نہ تھوڑیاں کولو جنہاں دے لباس جسم تے لباس پورا کوئی نہیں، اللہ نے نہ تھوڑیاں کولو جڑے کئی جنہاں دیاں سکیاں روٹیاں کھان والے، اللہ نے نہ تھوڑیاں کولو جنہاں کو راشن کوئی نہیں، اللہ نے نہ تھوڑیاں کولو جنہاں کدے صوفے تے پلنگ ویکھے ہی نہیں، جنہاں صوفیاں تے پلنگاں تے عظیم لوگ بیندے جڑے اپنے آپ نو دنیا دی بادشاہ کہندے، جڑے اپنے آپ نو دنیا دے جناب عظیم لوگ کہندے نے، اللہ اکبر اللہ۔ انہاں تھوڑیاں کولوں اللہ نے دنیا دی سپر پاور نو نکیچنے چروا چھڑے۔ اللہ یہ ثابت کرنا چاہتا ہے میں ایسے لوگاں دی مدد واسطے آسمان تو فرشتے اتار دینا، سبحان اللہ سبحان اللہ۔ اور ادھر نہیں آؤ ذرا بدر دے میدان اندر اے مٹھی بھر لوگ نے، تھوڑے جے لوگ نے، کمزور جے لوگ نے، اللہ اکبر اللہ۔ ادھر میرے پاک نبی اسلام نے دعا کی تھی محبوب کبریا دے مبارک سینہ دے خالق کائنات نے آسمان تو قرآن اتاریا، خالق کائنات دا قرآن آسمان تو اللہ ذوالجلال نے اعلان کیتا ہے، فرمایا میرے پاک محمد پریشان نہیں ہونا، وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ إِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِنَ الْمَلَائِكَةِ مُنْزَلِينَ بَلَىٰ أَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا
وَيَأْتُوكُم مِّن فَوْرِهِمْ هَٰذَا يُمْدِدْكُمْ رَبُّكُم بِخَمْسَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُصَوِّمِينَ۔ خالق کائنات دا قرآن تے چوتھا پارا اللہ ذوالجلال دے مقدس قرآن دا سورت دا نام سورہ آل عمران اور آیت دا نمبر 123 24 اور 25 سننا ذرا اللہ ذوالجلال دا قرآن مالک فرماندے نے اوے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ ان صحابیاں نو دس دیو یاد کرو ویلا جدو بدر دے میدان اندر اینا مسلماناں نو دس دیو خالد ابن ولید مرکز اندر آن والے اینا مہماناں نو دس دیو لاہور دے باسیاں نو دس دیو وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ اللہ فرما دے نے بدر دا میدان یاد کرو جدو تسی کمزور سو جدو تواڈے جسم اندر سکل کوئی نہیں جدو تواڈے کول راشن کوئی نہیں جدو تواڈے کول سواریاں کوئی نہیں جدو تواڈے کول تلواراں کوئی نہیں ڈھالاں کوئی نہیں جدو نیزے کوئی نہیں تیر کوئی نہیں اوے ہر لحاظ نال کمزور دے اللہ ذوالجلال نے انہاں شاہزوراں نو تواڈے ہتھوں اللہ نے شکست دلوائی ہے اللہ نے کیویں دلوائی مالک فرماندے نے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم جدو تسی انہاں مجاہداں نو تسلیاں دیندے سو پے جدو انہاں نو کہہ رہے سو ایمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین اور میرے 313 مجاہدوں پریشان نہیں ہونا لوڑ پئی تے میرا اللہ 3000 فرشتیاں دی جماعت اتار دے گا اللہ اکبر اللہ اکبر ادھر 1000 دشمن جان دیو نا مرتے کلندر ایک ہوئے مرتے مجاہد ایک ہوئے اللہ والا ایک ہوئے اللہ دا مجاہد سپائی ایک ہوئے اور دشمن دساں دے ہیوی ہے اللہ اکبر اللہ ایک دساں دے ہیوی ہے جے فرشتہ آ جائے تے 100 تے ہیوی ہے لیکن وہ 1000 نے اللہ نے 3 گنا دا اعلان کیتا بثلاثۃ آلاف فرمایا اللہ آسمان تو 3000 فرشتیاں دی جماعت اتارے گا جے ایتھے ہی بس نہیں اللہ اکبر اللہ فرمایا بالا ان تصبروا وتتقوا اگر تھوڑا صبر دا مظاہرہ کرو اگر اللہ کو ڈر دے رہو اگر تیرا جہاد صرف اللہ نو راضی کرنے واسطے اگر تیرا میدان کاردار اندر اترنا صرف اللہ دی رضا دی خاطر ہوئے پھر تھوڑا اللہ کو ڈرو تے صبر کرو اگر لوڑ پئی وَيَأْتُوكُم مِّن فَوْرِهِمْ هَٰذَا يُمْدِدْكُمْ رَبُّكُم بِخَمْسَةِ آلَافٍ اللہ ذوالجلال 5000 دا لشکر اتار دے گا سبحان اللہ اے لوگوں ذرا سننا توجہ دے نال ادھر میرے پاک نبی تسلیاں پہ دیندے نے ادھر محبوب کبریا نے ہاتھ چکے نے دعا کی تھی اللہ اکبر اللہ کو دعاواں کر دینے پہ اے میرے اللہ اے تیرے مٹھی بھر 313 اگر مک گئے مٹ گئے اللہ اے دنیا تو ختم ہو گئے میرے عرشاں والیا انہاں دی مدد تیرے دین دی مدد کون کرے گا تیرے دین دا تحفظ کون کرے گا اللہ تیرے دین پاکستان تک تیرے دین لاہور تک کون بجائے گا اے میرے عرشاں والے اللہ اینا مجاہدان دا تحفظ فرما لے سبحان اللہ خالق کائنات قرآن نے نقشہ کھچیا خالق کائنات قرآن سورہ انفال اندر کہندے اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکہ مردفین اللہ ذوالجلال نے اعلان فرمایا میرے مالک فرماندے نے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم محبوب جو بیٹھے نے دعاواں منگی جا رہے نے زارو قطار روئی جا رہے نے ادھر ابو بکر صدیق آ گئے رضی اللہ تعالیٰ عنہ باؤں پھڑ کے کہنے محبوب جی بس کر جاؤ آقا سوڑیاں میں یقین ہے اللہ تانوں کلیاں نہیں چھوڑے گا اللہ تھوڑے مجاہداں نوں کدے کلیاں نہیں چھوڑے گا بڑی دعا کر لئیے سونیا بس
کر جاؤ بس کر جاؤ. محبوب اپنی جگہ تو اٹھے نہیں. ہزار دا لشکر اسمان تو آ گیا ہے اور ایدی ترجمانی میں گلی گلی کرنا پھرنا, ایدی ترجمانی میں شہر شہر دے نگر نگر کرنا پھرنا. اے لوگو اج ساڈی شکست اج ساڈی اس جناب ذلت اور خاری دی وجہ ہے ساڈے اندر وہم دی بیماری آ گئی. اسی دنیا نال پیار کرن لگ پے, اسی پیسے دے پتر بن گئے, ابن درہم و دینار بن گئے. ساڈا انہاں کوٹھیاں تے محلاں تے جواریاں نال پیار پہ گیا. ساڈا کارخانے تے فیکٹریاں تے ملاں نال انہاں بازاراں تے کاروباراں نال پیار پہ گیا. اسی میدان جہاد تو پیچھے ہٹ گئے, اسی اللہ دے دین دے دفاع تو پیچھے ہٹ گئے, جدی وجہ کہ کافر ساڈے تے سوار ہو گیا. او لوگ ساریاں چیزاں ترک کر کے اللہ دے دین واسطے نکلے سن. اللہ نے اسمان تو فرشتیاں دی مدد اتاری ہے اور کیڑے انداز اندر اتاری. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313. کافراں دے اماماں نوں اٹھایا رب دے شیر دلیرا. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 ویکھ لو 313. اور وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے, ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے. تیری عبادت کوئی نہ کر سی جی اج کٹ گئے 313. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 ویکھ لو 313. آکھیا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ, پاک نبی دے یاراں دے نال جا کے موٹا لاؤ. ہزار فرشتہ فوراً آیا لگیاں نہ کوئی دیرا. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اور کھلو گئے 313 سینہ تان کفر دے آگے. 70 مارے 70 پھاڑ لے باقی جتیاں چھڑ کے بجے. ابو جال دی گردن کٹ کے رکھ دی نبی دے وچ پیرا. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 ویکھ لو 313 ویکھ لو 313. اور گل بڑے پیار والی ہے. ادھر ہلچل مچ گئی مکے دے ہر گھر دے اندر پہ گئی حال دہائی. ایک ہی بنیا ایک ہی بنیا ایک ہی بنیا ایک ہی بنیا. دنیا سوچ دی رہ گئی کسے دا نہیں کوئی کمال یارو, کیتیاں نے رب سب خیر. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313. فرمایا اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکہ مردفین. صدقے جاواں ساتھ میں تیری عظمت ہو جنہیں انہاں فرشتیاں نو اپنی اکھاں نال ویکھیا. آؤ میں اور گل سناواں. میرے تیرے محبوب نبی دے صحابی فرماندے نے اسی ایک دن قرآن دیاں ایتاں تلاش کر رہے سا. قرآن پاک دیاں ایتاں کئیاں ٹکڑیاں تے لکھیاں گئیاں, کتے لکڑ دے ٹکڑیاں تے کتے جناب چمڑے دے ٹکڑیاں تے. اللہ اکبر اللہ. اسی ایتاں کٹھیاں کر رہے سا. اسے دوران میرے پاک نبی نے ملک شام دے بسن والے لوگاں واسطے برکت دی دعا کی تھی. تے نالے میرے محبوب نبی فرماندے نے طوبى للشام. اے شامیوں تھوڑے واسطے مبارک ہوئے, شام دے رہائشیوں تھوڑے واسطے مبارک ہوئے. یاد رکھنا اے
اے مبارک ہر شامی واسطے نہیں بلکہ شام دا او باسی جڑا توحید دا کار بندے، شام دا او باسی جڑا میرے پاک نبی دا پیروکار ہے، شام دا او باسی جڑا محبوب کبریا دا سچا محب ہے، سچا متبع جڑا اللہ دے نال کسی نو شریک نہیں ٹھہراندا۔ اے مبارکہ انہاں لوگاں واسطے نے للشام، فرمایا شامیوں توڑے واسے مبارک ہوئے، شامیوں واسے خوشخبریاں نے۔ صحابی کہندے نے نہیں ای ذالک یا رسول اللہ، سونیا کیڑی گل تو شامیوں مبارکاں کیوں دیندے ہو پے؟ آپ نے فرمایا لِأَنَّ مَلَائِكَةَ الرَّحْمَنِ بَاسِطَةُ أَجْنِحَتِهَا عَلَيْهَا، اس واسطے مبارک دے نام شام و مبارک جگہ ہے، شام و مبارک جگہ ہے جس مبارک جگہ دے اوپر اللہ دے فرشتے اپنے پراں دا سایہ کر کے رکھ دینے۔ مبارک ہو بیونا فلسطینیاں نو، اس دور اندر شام اتنا بڑا سی، اے تیرا فلسطین شام دا مین دار الخلافہ سی، اے فلسطین جتھے بیت المقدس ہے، اے شام دی مین جگہ سی۔ میرے پاک نبی نے نواز مبارکاں تے دعاواں کی دیاں، برکتیاں دعاواں کی دیاں، خوشخبریاں سنائیاں، اور فرمایا انہاں شامیاں تے اللہ دے فرشتے اپنے پرندہ سایہ کر دینے، کیونکہ شام و علاقہ ہے جتھے اللہ دے اکثر و بیشتر نبی آئے نے۔ اکثر نبیوں دی بیست در جناب مرکز ملک شام بنیا، اکثر نبیوں نو اللہ نے شام اندر ہی مبعوث فرمایا۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا میرے عیسیٰ نبی آؤں گے، عیسیٰ آؤں گے میرے تو بعد آن گے امتی بن کے، لیکن ملک شام آن گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے لوگوں او دمشق دی شام اندر ہے، اللہ دے پاک نبی علیہ السلام نے انہاں سے مبارکاں دی دعاواں کیتیاں نے، کیوں کہ انہاں تے فرشتے اپنے پراں دی چھاں کر دے نے، پراں دی تے شام ہے۔ میرے پاک نبی علیہ السلام فرمان جڑا مدینے آئے، مدینے رہے، مدینے جیے، مدینے مرے، اوتھے قبر بن جائے، وہ بغیر حساب ہو جانا جانا ہے۔ اے مدینہ میرے پاک نبی دا، ایویں لوگ کہندے نے کہ مدینے نو نہیں مان دے، مدینے نو نہیں مان دے، اسی ماننے آ رب کبریا دی قسم، میں تے کہنا مدینے نو اونج ماننے آ جویں ابو بکر نے منے ہے، اونج ماننے آ جویں عمر نے منے ہے، اونج ماننے آ جویں عثمان نے منے ہے، علی نے منے ہے، طلحہ نے منے ہے، سعد نے منے ہے، سعید نے منے ہے، زبیر نے منے ہے، انس نے منے ہے، بلال نے منے ہے، حسن نے منے ہے، حسین نے منے ہے، عمار نے منے ہے، یاسر نے منے ہے، جویں میرے محبوب دے 1.5 لاکھ صحابہ نے منے ہے۔ حضرت کبریا دی قسم ہے اس دنیا تے کوئی منہج ایسا نہیں، اس دنیا تے کوئی مذہب ایسا نہیں جڑا انہاں جیسا مدینے نو مندا ہوئے سوائے اہل حدیثاں دے۔ اور انہاں دا منہج رکھن والے ہو مبارک ہے تہاڈے واسطے۔ ایک دن میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک نبی علیہ السلام رات دا ویلا، مسلم دی حدیث ہے، ادھی رات دا ٹائم ہے، امی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب کبریا علیہ السلام نے آگے جناب اپنی چادر اتاری ہے، آپ نے اپنی کملی اتاری ہے، آپ نے سرانے رکھی، محبوب نے جتیاں اتاریاں پیروں دے قریب رکھیاں، اپنی چادر دا ایک حصہ بچھایا، او دے اوپر لیٹ گئے، دوسرا حصہ آپ نے اوپر لے لیا۔ سیدہ فرماندیاں نے تھوڑی دیر دو بعد محبوب نے محسوس کیتا کہ عائشہ سو گئی ہوئے گی، آپ ہوڑی جے اٹھے، اپنی کملی موڑے رکھی، محبوب نے جتی چکی ہے، دروازہ کھولے تے باہر نکل گئے، آپ نے جتی پائی تے قبرستان ول چل پے، جنت البقیع قبرستان۔ دعا کریا کر اللہ موت دے وے تے شہادت دی دے وے، اللہ قبر دے وے تے جنت البقیع دی دے وے۔ دعا کریا کر دعا۔ او ایتھے لوگ کہندے نے وہابیاں چ ولی کوئی نہیں، او ایتھے لوگ کہندے نے وہابیاں اندر ولی کوئی نہیں، آؤ میں ولی وکھانا۔ اہل حدیثو تسی مبارکباد دے حقدار ہو، دھماکہ تیرے پاکستان اندر ہویا، علاج ریاض اندر ہویا، جنازہ مسجد نبوی اندر ہویا، قبر امام مالک دے قدماں اندر جنت البقیع اندر بنی ہے۔ وہ کون ہے؟ تہاڈا لیڈر؟ وہ میں یاد آ گئے مولانا چنگوی صاحب دے الفاظ، کہتے ہیں لوگ کہتے ہیں وہابیوں میں ولی نہیں ہے، آؤ میں بتاتا ہوں وہابیوں سے بڑھ کر کائنات
سے دعا کر رہا ہوں جب مجھے موت آئے تو شہادت کی نصیب کرنا، جب جنازے کی باری آئے تو حرمین میں سے کوئی ایک ہو، جب مجھے قبر کی باری آئے تو جنت البقیع میں بنے۔ کہتے ہیں میں نے آمین کہا، پھر میں نے کہا احسان اب میں دعا کرتا ہوں آپ بھی آمین کہہ دینا۔ ہاں کرو۔ میں نے دعا شروع کی، اللہ اگر احسان کی یہ باتیں تجھے پسند ہے، اگر تو نے یہ دعا قبول فرما لی ہے تو جھنگوی کو لمبی عمر دینا، مجھے لمبی عمر دینا، میں یہ سارا منظر اپنی آنکھوں سے دیکھوں۔ پھر میں نے وہ منظر دیکھا جب تیرے لاہور میں دھماکہ ہوا، احسان زخمی ہوئے، اس دھماکے کی وجہ سے احسان کو یہاں سے ریاض پہنچایا گیا، پھر وہاں ان کا علاج معالجہ ہوا۔ 6 دن کے علاج کے بعد ان کی جناب وہاں ڈیتھ ہوئی، ان کو شہادت کا رتبہ ملا، وہ جام شہادت نوش کر گئے۔ پھر ان کو ریاض سے مدینے پہنچایا گیا۔ اس وقت کے شیخ ابن باز نے، مسجد نبوی کے امام نے، مسجد نبوی کے اندر میرے پاک نبی کی مسجد کے اندر احسان کا جنازہ پڑھایا۔ جنازے کے بعد ان کو جنت البقیع میں امام مالک کے قدموں میں دفنایا گیا۔ ابھی بھی کہتے ہو وہابیوں میں ولی نہیں ہے، وہ شہادت پاکستان میں ہے، جنازہ مسجد نبوی میں ہے، قبر جنت البقیع میں ہے، تمہارے مرتے وہاں ہیں، جنازے پاکستان میں ہوتے ہیں، مرتے وہاں ہیں، دفن پاکستان میں ہوتے ہیں۔ یہ اپنے اپنے نصیب کی بات ہے۔ ہمارے شہید یہاں ہوتے ہیں، جنازے وہاں ہوتے ہیں، یہ اپنے اپنے نصیب دی گل ہے۔ اے وہابیو مبارکباد دے حقدارو، اوہی جنت البقیع ہے۔ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ میں دعا کر دے وہاں تسی آمین کہہ دے ہو۔ اللہ وقت لے آئے گا سانو مکہ تے مدینہ دکھائے گا، او انشاءاللہ۔ اللہ وقت لے آئے گا سانو مکہ تے مدینہ دکھائے گا، صد پاک عرب دی دھرتی تے تیویں بخش وہ سب گنہگارانو، میں دیوانہ مکے اور مدینے دا کی کرنے باغ بہارانو، میری ہر دم رہندی اے خدوا رب کعبہ تے مسجد نبوی دکھا۔ جنہیں جنہیں دیکھنی ہے ذرا آمین کہہ دے ہو۔ میری ہر دم ہر دم ہر دم رہندی اے خدوا رب کعبہ تے مسجد نبوی دکھا۔ دن رات رواں دن رات رواں دن رات رواں بے چین بڑا، لے چل ساڈے جل چارانو، میں دیوانہ مکے اور مدینے دا کی کرنے باغ بہارانو۔ اور سنو ذرا پیار نال، میرے پاک نبی چپ کے جے اٹھے نے، جتی باہر جا کے پائیے، محبوب جناب قبرستان وال چل پے نے۔ اما جی فرماندیاں نے میرے ذہن اندر خیال آیا شاید ادھی رات ویلے آپ کسے ہور بیوی کول چلے گئے، میں بھی جناب اپنی اوڑھنی سر تے لئی، میں بھی جتی پائیے دے محبوب دے پیچھے پیچھے، نبی اگے اگے عائشہ پیچھے پیچھے، آپ جنت البقیع اندر آئے نے۔ آپ نے ان نواز سے دعا کی تھی، لمبی دعا کی تھی، 3 دفعہ میرے پاک نبی نے ہاتھ چک کے دعا کی تھی، آسمان وال چہرہ مبارک کر کے دعا کی تھی۔ اما جی فرماندیاں نے دعا مک گئی، محبوب واپس پلٹے نے، اور پیچھے میں کھڑیاں، میں بھی واپس پلٹ گئی، اور میں اگے نبی پیچھے، صدقے جاواں قربان جاواں، رات دا ویلا ہے، اما جی اگے نے محبوب پیچھے نے۔ سیدہ کہندیاں نے محبوب نو محسوس ہویا میرے اگے کوئی چل رہا ہے، آپ ذرا تیز ہو گئے، میں بھی تیز ہو گئی، محبوب ہور تیز ہوئے، میں ہور تیز ہو گئی، آپ تھوڑا ہور تیز ہوئے، میں دوڑ گئی، میں دوڑ دیا بستر تے پہنچی ہاں، میں نے سانس چڑھیا، میری سانساں پھلیاں نے، میں جلدی نہ لیٹی، اجے لیٹی ہوں محبوب بھی پہنچ گئے نے۔ آپ فرماندے نہیں عائشہ تیرا ساہ کیوں پھلیا ہے، سانس کیوں چڑھے، عائشہ کی گل ہے؟ محبوب جی کوئی گل نہیں، بس ویسے ہی چڑھ گیا۔ اور میں عائشہ سدھی گل دس دے وگرنہ میرا اللہ مینوں دس دے گا۔ امی فرماندیاں نے میرے دے اندر خیال آیا اگر جبریل نے آ کے دسیا تے عائشہ تیری بے عزتی ہوئے گی، بہتر ہے اپنی زبانی آپ ہی دس دے۔ میں کیا سونیا مینوں
شک پی گیا سی میں تواڈے پیچھے گئی سا پتا کرن لئی ایتھے بھی تے بیبیاں اپنے خاندان دیاں ٹوہاں لاؤندیاں اپنے خاندان تے نظر رکھدیاں اے کتھے جاندا ہے کتھوں آندا ہے کدے نال گلاں کردا ہے اے دے موبائل اندر کدے نمبر نے او یہ گل پرانی چلدی آ رہی ہے اج دی نہیں اما جی کہندیاں نے میرے ذہن اندر خیال آ گیا شاید کسے دوسری بیوی کول میرے پاک نبی علیہ السلام فرماندے نے اما جی کہندیاں نے میرے محبوب نے انج کر کے میرے سینے تے ہاتھ ماریا ذرا زور نال مینوں کافی تکلیف ہوئی آپ فرماندے نہیں چلیے عائشہ تیرا کی خیال ہے اللہ اور اللہ دے نبی تیرے تے ظلم کرن گے جدوں واری تیری ہے حق تیرا ہے رات تیری ہے دیہاڑی تیری ہے پھر نبی تینوں چھڑ کے غیر کو نہیں جائے گا سبحان اللہ سبحان اللہ دراصل کل ہور سی میرے کول جبریل آئے سن عائشہ تو اندر سے میں بھی اندر جبریل دروازے اندر داخل نہیں ہوئے کہ عائشہ دے سر تو دوپٹہ اترے آئے اللہ اکبر اللہ جبریل اندر نہیں آئے آئے پردے والے ہو غیرت والے ہو اے مارج قریب آنے والے ایتھے میرا جسم میری مردی اللہ اکبر اللہ ایتھے آپ جسم ننگے ایتھے کئیاں دا پورا ہی تقریباً ننگے کئیاں نے وہ لباس پایا جڑا پا کے بھی بندہ ننگے محبوب دیاں بیویاں قوم دیاں ماما اے مومنو تہاڈیاں ماما غیرت والیاں نے دوپٹہ سر تو اتری ہے رات سون دی وجہ تو اپنے خاص کمرے اندر نے اپنے خامن محبوب دے نال نے کمرے دا دروازہ بند ہے دوپٹہ سر تو اتار کے سون لگیاں نے جبریل اندر نہیں آئے امی دی غیرت دی وجہ تو محبوب فرماندے نے میرے پاک نبی کہندے نے جبریل نے مینوں باہروں ہی بلایا ہولی بلایا کہ عائشہ دی نیند نہ اکھڑ جائے میں سمجھیا جے جبریل نے عائشہ دی نیند دا خیال کیتا تے محمد کیوں نہ کرے صلی اللہ علیہ وسلم میں بھی تیری نیند خیال کیتا اس واسطے میں ہوڑی جی اٹھ کے چلے گیا نی عائشہ پریشان نہیں ہونا مینوں اللہ والوں جبریل دے ذریعے حکم سی ان جنت البقیع دے مہماناں لئی دعا کرنی ہے اللہ اکبر اللہ اے صدقے جاواں ان قبرستان والیاں دی دعا دی خاطر محبوب نو پیغام دین واسطے ڈائریکٹ جبریل آئے نے اینو کہندے نے اعزاز اینو کہندے نے وقار اما جی کہندی نے محبوب جی پھر مینوں بھی دسو جے میں قبرستان اندر جاواں تے میں کیویں دعا کراں ایسے ایک اور مسئلہ بھی حل ہو گیا اما جی کہندی نہیں جی تسی تانوں رب نے حکم دیتا ہے جا کے دعا کرو تے میں جاواں تے میں کیویں دعا کراں آپ نے فرمایا شروع کیا کر السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ مستقدمین منا والمستخرین وَإِنَّا إِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَلَاحِقُونَ میرے پاک نبی نے عائشہ نو دعا سکھائی جڑی دعا آج قبرستان اندر جا کے اسی لوگ پڑھنے ہیں جڑی دعا میرے تیرے واسطے قانون آئین شریعت اور دین بنی ہے جدو مسلمانوں قبرستان اندر جانے جا کے کہنے السلام علیکم علی اہل الدیار یا کہنے السلام علیکم یا اہل القبور من المسلمین والمؤمنین انہا قبرستان والے نو سلام کہنے میرے پاک نبی تو ثابت ہے اور کئی لوگ کہنے نے دیکھو نا تسی جا کے کہندے ہو السلام علیکم یا اہل القبور او قبر والے السلام علیکم پھر تانوں جواب ہی دیندے ہون گے نالے کہندے ہو مر گئے نے نالے جا کے سلام کہندے ہو ساڈے والوں دلیل ہے کہ مردے قبرستان اندر سن دے بھی نے تو تہاڈا جواب دیندے بھی نے حالانکہ مسلم دی حدیث ہے میرے پاک نبی کو لوگ مجھے پوچھ دیا نے حضور جے تسی تے دعا کر کے آئے ہو جے میں دعا کرن جاواں تے پھر میں کیویں دعا کراں آپ نے میں ایسا تو انج دعا کریا کر اے نہیں انہاں نال سلام لیا کر تو دعا کریا کر دعا کی کرنی ہے السلام علی اہل الدیار ایک روایت اندر ہوندا ہے السلام علیکم یا اہل القبور یعنی اوتھے جڑا سلام کرنا ہے او سلام نہیں او بلکہ سلامتی دی دعا ہے او قبرستان والیاں واسطے سلامتی دی دعا ہے ایتھے یہ نہیں ثابت ہوندا کہ او سن دے نے نہیں سن دے جاہل یار مردے نہیں سن دے پویں لکھ پیا حقلا مار مردے نہیں سن دے اور جدوں گھر پہلے تیری نہیں سنی نوان لگیا انہیں تیری نہیں سنی نہ اپنی سنائی ہے کفن پہنان لگیا نہ سنی نہ سنائی جدو کئی چیاں نال وہ دی بوسکی کٹ کے اتاری ہے وہ دی کرنڈی کٹ کے اتاری ہے انہیں نہیں کیا میرا مہنگا سوٹ اتا کٹ دیو پہ کئی چیز نال نہیں بولیا جدو
سینکڑوں من مٹی دے تھلے اتارے ادو نہیں انہیں کچھ بولیا یا تہاڈی کوئی سنی بھی مینوں کتھے دبن لگے ہو مٹی تھلے نہ دبو ہن جدوں تھلے چلا گیا ہن تیریاں سندا بھی ہے آندا بھی ہے جاندا بھی ہے جواب بھی دیندا ہے ہن ہر جمعرات نوں آندا ہے کچھ نہیں جے یہ سب شیطانی پروپیگنڈے نے شیطان نے دن اندر خیال پایا ہے شیطان نے پٹھے پاس لایا ہے تاکہ شریعت دی مخالفت ہوئے کسی نہ کسی طریقے میرے محبوب علیہ السلام نے دعا کی جنت البقیع والیاں واسطے تائیں تے فرمایا جڑا اوتھے داخل ہو گیا جڑا اوتھے دفن ہو گیا سمجھو نجات دا سامان دعا کرو ہاں اللہ سارے سارے دی قبراں جنت البقیع نصیب کرے اللہ موت دیویں تے شہادت دی جنازہ دیں تے مسجد نبوی یا مسجد حرام دا اللہ قبر دیں تے جنت البقیع دی قبولیت دی کڑی ہوئے کہہ دیو ایچھے مرے تے تامی انہاں سوٹی ہونا ہے کسے نہیں جے کار رکھنا ایچھے مرے تامی ہوئی لاجے اتھے مرے تامی ہوئی حالے تے حال سونا ہو جائے قبر جنت البقیع بن جائے جنازہ مسجد نبوی ہو جائے اے موت مدینے دی مل جائے اس تو بڑا اور اعزاز ہو سکتا اور کوئی اعزاز نہیں میں گل کر رہا ہاں بعد جگہ جتھے اللہ دے فرشتے اتر دینے جنگ خندق کے جنگ احزاب ہے میرے پاک نبی علیہ السلام دے صحابہ بڑے پریشان نے بھوک بڑی ہے پتھر بندے نے خندق کھودتے نے پے انہاں دے کلیجے باہر نوں ہوندے نے بڑے پریشان بڑی تھکاوٹ ہے بڑی تھکن ہے محبوب جی تھکاوٹ بڑی ہے تے آپ نے پتہ کی فرمایا ہے سونے پتھر بندے نے آپ نے کپڑا چکیا فرمایا محمد نے 2 بندے پریشان نہیں ہونا تے نالے تسلی پتہ کیویں دیتی اللہم لا عیش الا عیش الاخرہ فاغفر للانصار والمہاجرہ اللہ محمد دعا کر دینے صلی اللہ علیہ وسلم اے دنیا دی زندگی کوئی زندگی نہیں یہ تے عارضی زندگی ہے آخر ٹوری جانا ہے سونیا میں دعا کرنا اے میرے مہاجر دے انصار جدو تیرے کول آن سونیا انہاں دی اصل زندگی ادو شروع ہونی ہے او زندگی سونی بنا دے سونیا انہاں نوں معاف فرما دے صحابہ دلے رو گئے نال ترانے پڑھن لگ پے نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا نحن الذین بایعوا محمدا علی الاسلام ما بقینا ابدا اسی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے بیعت کیتی ہے جدوں تک جسم وچ جان رہے گی جدوں تک انہاں رگاں وچ خون دا آخری قطرہ رہے گا جہاد بھی کرتے رہاں گے اسلام تے بھی باقی رہاں گے سبحان اللہ جدو ایک ترانے سنے میرے پاک نبی نے آپ نے پھر فرمایا اللہم لا خیر الا خیر الاخرہ فبارک فی الانصار والمہاجرہ اللہ میرے پروانے آخری سامان دینے پھر بھی سونے انہاں دیاں وفاواں نے اللہ میں دعا کرنا انہاں دے مال وچ بھی برکتاں پا دے انہاں دیاں زندگیاں تے عملاں وچ بھی برکتاں پا دے مالک نے آسمان تو اعلان فرمایا اللہ ذو الجلال دا قرآن سورہ احزاب اندر اتریا اللہ ذو الجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اذ جاءتکم جنود فارسلنا علیہم ریحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنون هنالك ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا خالق کائنات قرآن کہندے لوگو سنو ذرا توجہ دے نال اللہ فرماندے نے یاد کرو ویڑا جدو عذاب دے میدان اندر اللہ اکبر اللہ خندق دے موقع تے یاد کرو جدو تسی دعاواں کیتیاں نے جدو وفاواں دا اظہار کیتا ہے اللہ فرماندے نے میں پھر کی کیتا میں ہوا چلائی انہاں کافراں دے پیر اکھڑ گئے
مسلمانوں تے جم گئے صدقے جاواں پھر اسمان تو میں او لشکر اتاریا لم تروہا جڑا تانوں نظر نہیں سی پیا ہوندا حالانکہ کافر تھوڑے چاروں طرفوں آ گئے اللہ فرماتے نے اذ جاؤکم من فوقکم ومن اسفل منکم واذ زاغت الابصار وبلغت القلوب الحناجر دل انہاں دے جناب پھٹن والے اکھاں پتھر آ گئیاں کافر چاروں طرفوں آ گئے اوپروں بھی کافراں دا حملہ ہے دائیں بائیں بھی کافراں دا حملہ ہے اللہ نے پھر ہوا چلائی آسمان تو فرشتے اتارے نے اللہ ذوالجلال نے اس مار کے اندر کامیابی دی تھی مار کا جت لے محبوب واپس آ گئے نے آپ نے غسل کیتا ہے غسل کر کے میرے پاک نبی نے کپڑے اتارے نے کپڑے تبدیل کر لے جنگ دا سامان جنگ دا لباس اتارے ہے اسلحہ ہتھیار اتار کے رکھے نے امی فرماندیاں نے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا طیبہ طاہرہ زاہدہ زاکیہ سلام اللہ علیہ محبوب نے ہتھیار اتارے نے غسل کیتا ہے کپڑے بدلے نے تے جبریل دروازے تے آ گئے محبوب نے دیکھیا جبریل نے زرہ پہنی ہے تلوار پکڑی ہے جبریل نے جناب ڈھال بھی پکڑی ہے جبریل نے میدان جہاد مکمل ہتھیار مکمل اسلحے دے نال لیس ہو کے جبریل آئے کہنے نے سونیا مینوں اللہ دی قسم ہے تسی ہتھیار سٹ دیتے نے جبریل نے ہجے نہیں سٹے آپ فرماندے نے اینا کدھر جان دا ارادہ ہے کہندا ہاں ہونا ایک بنو قریظہ یہودیاں دے قبیلے ایک قریب ہی رہندا ہے احزاب دے قریب ہی جبریل نے ادھر اشارہ کیتا ہے محبوب ہن بہنا نہیں ادھر جانا ہے اے علاقہ بھی فتح کرنا ہے انہاں یہودیاں نو ایتھوں بھی کڈنا ہے میرے پاک نبی نے اما جی فرماندیاں نے پھر ہتھیار پائے جبریل دے نال میرے پاک نبی پھر ادھر نو گئے انج اللہ مدداں کردا جے بنو قریظہ نو بھی نسایا تے دوڑایا اے اللہ انج آسمان تو اعلان کردا ہے حنین دا مارکا پڑھ کے دیکھو اللہ ذوالجلال قرآن میں کہندے نے فتح مکہ ہو گیا فتح مکہ حنین ایک وادی دا نام ہے جتھے جناب حوازن قبیلے دے لوگ اور بنو ثقیف قبیلے دے لوگ اے دو خاندان رہندے نے بہت زیادہ تیر اندازی اندر معروف اور مشہور بڑے لڑاکے تے بڑے جنگجو لوگ نے انہاں دیاں دور دور تک تماں نے بڑے لڑاکے اور بڑے تیر انداز لوگ نے میرے پاک نبی نو خبراں پہنچیاں اسی مکہ فتح کر لے آئے حوازن دے لوگ بنو ثقیف دے لوگ حنین دے علاقے اندر رہن والے ساڑھے خلاف جنگ دیاں تیاریاں کر دے نے آپ نے 12,000 دا لشکر لیا آپ حنین دی وادی اندر اترے ادھر تیر انداز لک کے بیٹھے نے اللہ اکبر اللہ کئی مجاہداں دے ذہن اندر خیال آ گیا انہاں دی تعداد تھوڑی جی ہے اسی 12,000 دا لشکر لے کے جا رہے ہیں اج انج کر دیاں گے اونج کر دیاں گے ذرا اللہ والوں توکل کمزور ہویا انہوں نے تیر چلائے مسلمان اندر پھگدڑ مچ گئی میدان خالی ہوندا نظر آیا میرے پاک نبی نے آواز ماری آپ فرماندے نے انا النبی لا کذب انا ابن المطلب اے لوگو میں سچا نبی ہاں جھوٹا نہیں ہاں میں عبد المطلب دا بیٹا آؤ میرے وال حضرت عباس نے آواز ماری پھر صحابہ جمع ہو گئے پھر اللہ نے آسمان تو مدد اتاری مال کے کائنات دا قرآن کہندا ہے لقد نصرکم اللہ فی مواطن کثیرہ ویوم حنین اذ اعجبتکم کثرتکم فلم تغنی عنکم شیئا وضاقت علیکم الارض بما رحبت ثم ولیتم مدبرین اللہ ذوالجلال فرماندے نے میں حنین دے موقع دے آسمان تو فرشتے اتارے میرے مالک نے حنین دے موقع دے اللہ نے پھر انہوں کامیابی دیتی جناب حوازن تے ثقیف دے لوگ اللہ اکبر اللہ نس گئے اے میدان میرے پاک محمد قبضے اندر آ گیا انج اللہ مددہ اتار دا جے لیکن شرط وے احفظ اللہ یحفظکا احفظ اللہ تجدہ تجاہکا فرمایا تو اللہ نو یاد کرنا ہے اللہ تیری حفاظت کرے گا کی کرنا ہے 12,000 نے مسلمان ادھر تقریباً 4,000 دے لگ بھگ تھوڑے دے لوگ نے شکست مسلمانوں ہوئی ہے پھر دعا کیتی ہے پھر اندر دا جذبہ ابھاریا ہے پھر اللہ نے دوبارہ فرشتے اتار کے انہاں دی مدد کیتی ہے تا مسلمان جتے نے وہ ہارے کیوں سن
دل اندر خیال آ گیا لو جی ساڑی تعداد بہت ہی ہے انہوں دی تعداد تھوڑی ہے اسی یہ کر دیاں گے اسی وہ کر دیاں گے رب نالو توکل کمزور ہو گیا اللہ نے دسیا تسی کچھ نہیں کر دے جو کردا ہے اتلا ہی کردا ہے ایتھے 313 نے مدے مقابل 1000 ہے اللہ نے انہوں نے اڑا کے وکھایا انہوں نے جتا کے وکھایا انہوں نے پجا کے دسیا کہ جو ہوندہ ہے وہ میں ہی کرنا یہ 313 کو اصلہ بھی پورا کوئی نہیں رب نے اتھے جتایا ہے اتھے انہوں دے 12,000 نے رب نے ہرایا ہے کیوں یہ دسن واسطے جدو تک تعلق میرے نال مضبوط رہے گا ادو تک اتو مدد آندی رہے گی جدو میرے نال تعلق کمزور ہو گیا پھر سمجھ لینا ساڑھے دروازے بند ہو جان گے تے انہاں لوگاں دا ایمان مضبوط سی نا ذرا اور نوے مسلمان جڑے مکہ فتح نے نوے ہوئے سن انہوں دے دل اندر تھوڑا خیال آ لو جی ساڑی تعداد کافی ہے تے یہ کریں گے وہ کریں گے جدوں کو منظر ویکھیا تے فوری طور تے دل انہاں دے تبدیل ہو گئے اللہ کو معافی منگی دعا کی تھی اللہ نے پھر مدد واسطے فرشتے اتار کے اس شکست نو فتح اندر تبدیل کیتا ہے وہ انج کرتا جے مدداں اللہ ساڑے واسطے بھی آسمانی امداد آسمانی اللہ مدد نازل فرمائے وآخر دعوایا الحمدللہ رب العالمین